ایہدے ریساں کون کرے یار؟ کر دے یار۔ برانڈ مال۔ پہلاں ریٹ we دس دے، جیہڑا ٹاپ which rate. نہیں، اج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ لے لے۔ سر، کی حال ہے؟ اج مال بڑا چنگا کڈھیا ہویا ہے۔ بھائی، 1350 دی دھڑی کیتی ہے جی، 270 روپے کلو۔ نہیں، اج مال کتھوں چنگا آ گیا، پہلے دسو۔ مال تے ماشاءاللہ روز ہی چنگے ہوندے نیں۔ اوہ دھڑیاں جیہڑیاں نیں، سستے نیں۔ ایہہ 270 روپے کلو۔ ایہہ ویکھ کدی نہیں۔ ساڈے ایہہ پئے گا 270 روپے کلو۔ غریباں دا مال ہے۔ جیہڑے غریب وچارے کہندے نہیں تے کھان نوں ملدا، اوہ وی کھا لے۔ جیہڑے غریباں دی دعا لیندے نیں، ہاں، تھالی اوہ پاندے۔ ہاں جی۔ اوے لو نا، ہن دوروں کہہ 1900 دی دھڑی۔ ایویں منڈی جاواں کراں گے، افسر صاحب، پوری گل تے سنو ہن۔ جی، جی، جی۔ میں کہیا کمان گے، اسی فیر منڈی جاواں کراں گے، دو پیٹیاں صرف لینیاں کرنیاں۔ اللہ دے رحم دا۔ اللہ دی ذات۔ ایہہ نیتاں دے پھل نیں۔ 20 روپے توں تے کم شروع کیتا ہے۔ ایہہ بندہ جیہڑا تیرے سامنے کھلوتا ہے، ایتھے ایہنوں بہان والا کون ہے؟ رب دی ذات ہے۔ لیکن حیلہ کرے وسیلہ، انج ہی لگا رہیا سی کلا ہی۔ میں کہیا، ایہہ توں تے کی کرنا ویہلا؟ میں کہیا، میرے نال بھائی والی کر۔ ایہنے میرے نال بھائی والی کیتی ہے روز ڈیلی۔ ہاں، کنے کنے پیسے لے کے جاندے نیں؟ تھوڑے پیسے۔ سیل کنے دے؟ 400 روپے دے سیل لیندے رہے آں۔ 400 دیاں نو دھڑیاں۔ باقی اسی تلے سودے پیسے گنی جا۔ ہاں جی، ایہہ شیر لگ۔ اینے پیسے تہاڈے کول ہو گئے، سودا وی بھل گیا۔ اینے تاں ویکھ نا۔ ایدھر ایسا دی دھڑی، ایہہ پیٹی کنے دی سی؟ 350 روپے دی۔ ہاں، تے فیر؟ تے ایہدے چ دانا ہی نہیں ہو گیا۔ ایڈا لما دانا، ایہہ لا لو۔ ایہہ 450 دی پیٹی۔ تے وزن کنا نکلدا سی؟ 17 کلو، 18 کلو۔ 450 دی، 420 دی۔ میں پہلا چلان اپنا کم جو شروع کیتا۔ تے ہن ست واری پچھدے نیں، ایہدا ریٹ کنا ہے؟ 80 پیٹیاں دا لیا ہے، 420 دا ملک امین کول۔ ست وار۔ زبردست پیکنگ ہے، کمال دی پیکنگ۔ تسی ماشاءاللہ ویکھو امرود دی کیویں انہاں نے پیکنگ کیتی ہے، کمال دی پیکنگ کیتی ہے۔ ٹھیک ہے۔ ریٹ کنا سر دے رہے نیں؟ 2500۔ وزن ہیں؟ ہو جاندا اج صاحب 20 کلو؟ اللہ والیو۔ ہور سر کی آ؟ چاپری رل گئی اے۔ چاپریاں والے مر گئے نیں۔ چاپریاں والے پانی نہیں منگن گے ہن۔ پروگرام وڑ گیا۔ پروگرام تاں وڑ گیا۔ چاپری والیاں دے پلے کچھ نہیں بچیا وچارا۔ 100 روپے، 80 روپے، 70 روپے، 50 روپے کلو باؤ جی۔ یار، توں 400 روپے کلو جدوں ویچی۔ یار، 400 روپے انہاں دے خرچے، انہاں دے خرچے وی ہوندے۔ 3200 روپے وی کلو ویچی۔ کیہڑی گل، ہن گھاٹا پورا نہیں کرنا لیول والا۔ بچہ زمیندار ہے، اوہ کول ہی بول گیا ہے۔ اوہنے وی اپنی گل دس دتی ہے۔ ٹھیک ہے نا؟ نہیں، نہیں، ڈاکٹر صاحب نہیں ہے۔ کامیاب ہے۔ کامیاب ہے۔ ہاں جی۔ تے فیر ایہہ گل تسی کیوں کردے نیں کہ اسی مر گئے؟ نہیں، نہیں، زمیندار ہے، اسی تاں آڑھتی ہاں۔ اچھا، اچھا۔ اسی تاں آڑھتی ہاں، زمیندار ہے۔ زمیندار دی نہ کوئی فصل وکدی، کوئی فصل نہیں وکدی۔ میں کہندا انہاں پروگرام وڑیا۔ زمیندار دا پتہ ایہہ، ہاں۔ اصل پتہ کی ہونا چاہیدا؟ ہاں جی۔ اللہ دی ذات جیہڑے حال وچ وی رکھے نا، تے شکر الحمدللہ۔ شکر اللہ کرنا چاہیدا، پر ایہہ وے کہ شکر نہیں نا اسی کردے۔ 10,000 وی جیب وچ آ جاوے، تے تاں وی شکر کرو۔ 3200 دی۔ صاحب، غریب وچارا 350 تے ایتھے ہی پے جاندا کھا پی کے، ہور کی کرنا؟ چلو، اوہ تاں انہاں دا ایمان ہے، اوہ تاں انہاں دا ایمان۔ ایہہ بندے دے لفظ نیں، میرے لفظ نہیں ہن۔ 1500 میں لا دا، 1000، 500 ارجن دا، 1000 میں لا دا، بچے 5 لا ویچ، 5 لا۔ اوہ 3، 350 توں ودھ کوئی لیندا ہی نہیں ہیگا۔ 300، 350 توں ودھ کوئی لیندا ہی نہیں ہیگا۔ آہ، 35۔ اینے کنے اوہ بولدے نیں 3000 دی، بولدے نیں 3100، 3200۔ تے گناہ کنا ہویا؟ ویکھو، میلہ لگا تہاڈے سامنے۔ بٹ صاحب نے صحیح گل کر دتی نا۔ بٹ صاحب نے صحیح گل کیتی، ایہناں دے بھرا ہی آ کے آہندے نیں اسیں 5000 دی ویچنی۔ آہ ویکھ لے کتھے جاندی ہن۔ تے جدوں فیر آپ سستی ہوندی تے فیر پچھے کر دیندے نیں۔ پچھے کر دیندے نیں۔ پچھے کر دے۔ دو جی، 22 جی، 23 جی، 24 جی، 25 جی، 27۔ ادھر سنو۔ 2700، 2800، 2800، 2800، 250، 250، ادھا 250۔ بولی جا رہے نیں ایویں۔ ادھا ٹپا 250۔ 2750 نہیں، اک دوسرے تے چڑھ چڑھ کے لوک بولدے نیں۔ اوہناں دا وی نہیں، بزرگ جیہڑے عام ہیگی اے، اوہناں the rate بالکل ہی تھلے۔ ایہہ اعتبار دا نہیں پئے۔ او جی سائیں، تیریاں ریساں ہی کون کرے یار؟ واقعی یار۔ برانڈ مال ہے۔ برانڈ مال۔ ایہدا ریٹ we دس دے، جیہڑا ٹاپ which rate. 130، 130۔ 130؟ 130 ویچ رہے ہیں جی۔ ایہہ سٹرابیری دا تقریباً جیہڑے ریٹ ہے نا، اوہ اگے پچھے ہے۔ کوئی اکے ریٹ چ نہیں ہے، کوئی کہو بھئی اکے ریٹ چ وکدی نہیں۔ جتھے کسے دا داء لگدا ہے نا، اوتھے ہی ویچی آندے نیں، 120، 130، 140، 150 یا 150، 200، جتھے وی مثال کسے دا چکر لگدا ہے نا، اوتھے اوہ لائی آ۔ اوہناں دی کوئی وپاری نہیں خوش، وپاری نہیں خوش۔ چاچا جی، تھوڑی پچھے کر کے بناؤ، ساڈی وی آوے، کلے اوہدی بنائی جا رہے۔ اوہدے ٹاپ ہے۔ 2.5، 12، 12.5، 13، 13.5۔ ماشاءاللہ، سبحان اللہ، بول کے، بول کے۔ بول کے، بول کے، ماشاءاللہ، سبحان اللہ۔ 1400، 1400۔ آئیے سر، کھان والا بھائی۔ کھان والا بھائی۔ جی ہاں، جی ہاں۔ کوئی تماشبین دکاندار ہے۔ ہاں جی۔ اور لمبی ریس کا گھوڑا، تگڑا، تگڑا، تگڑا۔ 2000، 11، 12، 13، 14، 14.5، 15، چلو 1500۔ اج تقریباً جیہڑا ہے نا، خربوزے the rate اوہ تھوڑا جیہا تھلے آیا ہویا ہے۔ کل پرسوں نالوں تقریباً جیہڑا ہے نا، 200، 250 دا، 300 دا فرق پیا ہویا ہے اس ٹائم۔ جیہڑی سب توں ٹاپ the آئی سٹرابیری گئی ہے نا، اوہدا ریٹ دس بھئی اج کی ریٹ گئی؟ 170 روپے۔ 170 روپے اج the rate. جیہڑی نا اج وی 220 روپے ویچی۔ 200 روپے، 200 روپے۔ صحیح۔ 200، جیہڑی چنگی شے نا، اوہ 5، 5.5 کلو دا ہوندا ہے چھکو۔ تے اوہ جیہڑا 200، 225 روپے کلو وک رہی ہے۔ ایہہ جیہڑی عام ہے، 70، 80 روپے وک رہی ہے، بس ایہہ عید دا چھانٹا مانٹا ہو گیا۔ چھانٹا مانٹا والی جیہڑی ہے، ایہہ تھوڑا جیہا عید دا سنگھاڑا آیا ہے، ایہدی وجہ توں جیہڑا نا کم سستا ہویا۔ نا، جیہڑی چنگی سٹرابیری نا، جیہڑی چنگی سٹرابیری نا، ودھیا ٹاپ کلاس سٹرابیری، اوہدا اج وی 220 ریٹ ہیگا، جیہڑی ٹاپ کلاس دی۔ جیہڑی عام چھانٹا ہے، اوہ 100 وی ملدی پئی، 60 وی ملدی پئی، 70 وی ملدی پئی، 80 وی ملدی، یعنی کہ اوہ مختلف قسم کیٹاگریاں چ۔ لیکن جیہڑی چنگی سٹرابیری ہے نا، جیہڑی ٹاپ کلاس وچ جیہنوں کہندے نا، کہ جیہڑی اچھی سٹرابیری، اوہ ایس ٹائم وی 150۔ نہیں، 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 220، 220 ایہہ ریٹ ہیگا، ٹھیک ہے نا؟ ہیلو، اوہ تھوڑا جیہا وپاری نوں وی کھا، خوش ہووے۔ 10 لکھ وٹ کے وی لوڑی جا۔ ساڈے منہ ڈھلے ہوندے نیں نا، اوہدے وٹدے آ۔ رستم علی دے دوہترے، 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 رستم علی دے دوہترے، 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 دوہترے۔ میں گھر گیا ہاں تے کہن لیا، پچھن ڈیا سی، ادھر رستم علی دے دوہترے پوہترے کتھے آ؟ ادھر بولو کہ نہیں بابا ریاست توں کتھے سا؟